در سارے چھوڑ کے ایک رب دے در اج اپنے سر کو جھکا گیا تے تو منگ دئی رب دے غیرہ تو منگ دئی پیر ملنگا تو ذرا عقل دی دارو دوا گیا جیڑے تارک راتیں ٹر پیا ہے اجا وقت ہی راہ کو وٹا گیا سبحان اللہ شادن لونڈے دوستو مل کے آواز آوے سبحان اللہ ایک چن ربیع الاول دا ایک چن ربیع الاول دا جیندی ہائی نو یا بارہ دوجا چن چڑیا مئی آمنہ دا او جندی روشنی چار چودھارا سبحان اللہ تے کت میں کو زندگی ملی ہے صدقہ ہے سونے نبی سیدہ سونے نبی سیدی نات پیا پڑھدا سنن والا امتی ہوئے تے خاموش راوے ہو نہیں سکدا ذرا گرج کے آنکھ سبحان اللہ سن مہربانا سارا زمانہ او میرے نبی دا دیوانہ سبحان یہ اللہ سچے عاشق ہیں سونے نبی سیندے جنہیں اپنی نیندر قربان کر کے سنن این تذکرہ سونے نبی سیندہ تے میں سناونا چاہنا سن مہربانا سارا زمانہ سن مہربانا سارا زمانہ سن مہربانا سارا زمانہ میرے نبی دا دیوانہ میرے نبی دا دیوانہ سن مہربانا سارا زمانہ سن مہربانا سارا زمانہ میرے نبی دا دیوانہ میرے نبی دا دیوانہ رب دا انتخاب محمد رب دا خواب محمد نبیات ممتاز محمد نبیات تاز محمد آپ دی خاطر کل خدائی رب نے نازانال بنائی آپ دی خاطر کل خدائی رب نے نازانال بنائی فرماوے اللہ عرش معلا فرماوے اللہ عرش معلا تے ہے نبی نو بلانا ذرا مل کے آنکھو سبحان اللہ کل کائنات دے شہادہ تے آیا وقت سہر سرداری سبحان اللہ اج آمنہ مئی دے گھر دے وچ او لئی خوشیاں آن بہارے پے کرن سلامی آمنہ نو اسمان دا چن تے تارے ہویا شمس طلوع توحید دا طاہر او ڈٹھے منہ دے بل بت سارے ہادی عالم حق پہنچاوے ہادی عالم حق پہنچاوے کنڈے راتے قوم بچھاوے کنڈے راتے قوم بچھاوے پھر بھی دیون آپ دعاوا اپنے حبیب تو صدقے جاوا پھر بھی دیون آپ دعاوا اپنے حبیب تو صدقے جاوا خود بھار اٹھاوین گھر تائیں پہنچاوین خود بھار اٹھاوین گھر تائیں پہنچاوین انداز ہے مشفقانہ انداز ہے مشفقانہ نعرہ تکبیر ذرا گرج کی آواز آوے تاجدار ختم نبوت میرے اے بھائی بھی بولے سن تاجدار ختم نبوت عظمت صحابہ اونو پاک محمد کہہ دن لوگوں سبحان اللہ جینا پترہ تو کلمے پڑھاوے
کرے انگلی اپنی چن دے ول چن ٹکڑے ڈو ہو جاوے ہووے جابر دے گھر مہمانی روٹی ڈودی لشکر کھاوے اے طیب اس دا امتی ہے جینو رب عرشات بلاوے ختم نبوت تاج عظیم ختم نبوت تاج عظیم بخشیا رب العالمین بخشیا رب العالمین بند نبوت دے دروازے آگیا نبیاں دا شہبازے بند نبوت دے دروازے آگیا نبیاں دا شہباز بازے سائیں آخری ہیں رب دے نبی ہیں سائیں آخری ہیں رب دے نبی ہیں بعد آپ دے کوئی نہیں آنا بعد آپ دے کوئی نہیں آنا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت عظمت صحابہ عظمت اہل بیت یہ نعرے لاون رسمی نہیں ہوندے بلکہ عبادت ہے سونے رب سائیں دی محسوس نہ کرے میں بندہ بازاؤ کہاں حضرت ڈیروی صاحب تشریف رکھ دیں انہیں دے احترام ہے میں کوئی گال بیت نہیں کرنا 70 پہ جرائی تے وہی دے نال میرے خیال دے یہ توں سے پہنچ ہوئے سن خدا دے بندے شاید انہوں تے کتنا خرچہ کریں دو یہ کم از کم سونے نات خان ہیں اللہ انہیں دی حیاتی کرے تے سونی گفتگو کھڑے کرے دے کم از کم اگر 100 یہ رکھو آئے برطانیہ تک پہنچ منجانا سارے ساتھی اٹھی کہ ماشاءاللہ خدمت کرو اللہ راضی تھی ماشاءاللہ ذرا گرج کی آواز ہے سبحان اللہ نعرہ تکبیر یہ میں نہیں ذرا نعت پڑھیں دیئے شوق دے وچ تے سنیں دے بھی شوق دے وچ ہے ذرا اچھی آواز دینا نعرہ تکبیر دیتے نہیں میں ملنگاں کو کی میں جھوٹ بول بول کے مجمع کو کھڑا کرے دیں اسا سونے صحابہ دے سچے صحابہ دی شان بیان کروں سچے نبی دی شان بیان کروں تو مجمع خاموش ہوئے چنگا نہیں لگدا ذرا مل کے تاجدار ختم نبوت عظمت صحابہ نعرہ تکبیر سن مہربانا سارا زمانہ سن مہربانا سارا زمانہ میرے نبی دا دیوانہ میرے نبی دا دیوانہ سنیا دا ہے پیر بخاری سنیا دا ہے پیر بخاری عمر نبی دی خاطر واری عمر نبی دی خاطر واری کر گیا خوب دفاع نبوت ہے موجود سپاہ نبوت کر گیا خوب دفاع نبوت ہے موجود سپاہ نبوت دنیا اندر گئی بھونکے جو مرزائی دنیا اندر گئی بھونکے جو مرزائی دیوبند اٹھن والے ہانا دیوبند اٹھن والے ہانا نعرہ تکبیر تاجدار ختم نبوت عظمت صحابہ قیامت تک نہ لگے گرین جینو تے وچ عرب دے او چن آیا سبحان اللہ خدا تو گھٹ باقی سب تو ودھ لے کے رتبہ سونا بلند آیا 1,24,000 وچوں میرے رب نو زیادہ پسند آیا اندے بعد نبی نہیں کوئی ہو رانا
کر کے بوہا نبوت دا بند آیا او لخت جگر صدیق اکبر دی لخت جگر صدیق اکبر دی زوجہ پاک حضور انور دی زوجہ پاک حضور انور دی رب نے عظمت آپ ودائی سورہ نور جدے لئی آئی رب نے عظمت آپ ودائی سورہ نور جدے لئی آئی رب دے قرآن کتاب بیانے رب دے قرآن کتاب بیانے عائشہ دا رتبہ شاہانہ عائشہ دا رتبہ شاہانہ نعت نبی دی پڑھ دے جائیے سبحان اللہ سفر مدینے کر دے جائیے نعت نبی دی پڑھ دے جائیے او نعت نبی دی پڑھ دے جائیے سفر مدینے کر دے جائیے سفر مدینے کر دے جائیے روزے پاک دی حاضری ہووے عابد صابت آخری ہووے روزے پاک دی حاضری ہووے عابد صاحب بس آخری ہووے دیوان سلامی جد ہو نیلامی دیوان سلامی جد ہو نیلامی ایو خدا کولو چاہدا ایو خدا کو لو چاہ سن مہربانا سارا زمانہ نعرہ تکبیر ذرا مل کے نعرہ تکبیر تاجدار ختم نبوت عظمت صحابہ عظمت اہل بیت کیا صحابہ اہل بیت یہ نوکرن سارا مجمع نوکرن ہے تے سرداران دیا نہ آوے تے مجمع خاموش نہ راوے ذرا مل کے تاجدار ختم نبوت عظمت صحابہ عظمت اہل بیت نعرہ تکبیر آخری نظم سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شان پیش کرنا کانفرنس دا عنوان ہے ذکر آل محمد اسا سنیا دا دو اکھی ہیں اور دعائیں روشن ہیں سکو دعائیں اکھی کے نظر آندے ساری ایک اک صحابہ کرام ہیں ساری ایک اک اہل بیت ہیں اسا دعائیں کو اپنے ایمان دا حصہ سمجھ دے ہیں کون سیدنا حسین جیرا جنتی نوجوانے دے سردار ہیں سبحان اسا سنیا دے امام ہیں انہاں دی شان